ٹھیک ہے، میلاد بھی منا، نبی دی خوشیاں بھی منا، لیکن یاد رکھ نبی دی خوشی ای منا، نماز پڑھتے نبی دی خوشی منا، نبی دا جشن منا، نماز پڑھتے نبی دا جشن منا، اپنے اماں تے ابا کو راضی کرتے نبی دا جشن منا۔ میرے بزرگوں دوستو توجہ فرماؤ، میں عرض کریں جلا، میرے سونے نبی نے فرمایا وہ جے ملے میت کو قبر دے اندر رکھیں دینا، جے ملے موری بند کریں دینا، میرے پاک نبی نے فرمایا قبر دے وچ سمن والا اپنے سجنے کو کچھ آکھدا پیا ہوندے، اپنے یاریں کو کچھ آکھدا پیا ہوندے جڑے دفناون والے ہوندے نا۔ کیا آکھدے میرے پاک نبی نے فرمایا یقول المیت للنجار ارفع عنک عن وجهه، میرے پاک نبی نے فرمایا او انہاں دا نا گھن گھن کے انہاں کو دے، او میرے سجنوں مہربانی کرو یہ منہ والی سل ہٹاو، میرے کو اپنا آخری دیدار تک کرواو۔ توجہ فرماؤ تے حضور فرمیندے نا جے میرے قبر بڑا کریں تے واپس بندن، میرے پاک نبی نے فرمایا قرعان علیہم، تو انہیں دے جتی دی آواز بھی قبر دے وچ سندا پیا ہوندے۔ او توجہ فرماؤ، میں بس اتنا عرض کریں لگا، اللہ تبارک و تعالی نے فرمایا میرا بھی شکر ادا کرو، اپنے والدین دا بھی شکر ادا کرو۔ میں پہلے عرض کریاں دیکھو جڑا بندہ نماز پڑھ دے کتنا خوش نصیب ہے۔ مل میرے نبی دا فرمان ہے کہ جے میرے مسلمان دعا منگے صرف اپنے واسطے نہ منگے، دوجھے واسطے بھی